الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وقال رسول الله صلى الله عليه وسلم من كانت له أنثى فلم يئدها ولم يهنها ولم يؤثر عليها ولم يؤثر ولده عليها يعني الذكور أدخله الله الجنة صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کہ جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اس رب دا کوئی شریک نہیں، اور مالک وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، امام الہدا، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے مقتدا پیشوا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے بے شمار لا تعداد درود و سلام دیاں بارشاہوں۔ اللہ تعالیٰ دی عظیم ببرکت کتاب دے وچوں ایک آیت مقدسہ تسا احباب دے سامنے پڑھی،
اور ایک حدیث پاک تسا آپ دے سامنے پڑھی ہے. اس آیت دے اندر اللہ سبحانہ و تعالی نے بڑا ہی اہم مسئلہ بیان فرمایا ہے. سیالکوٹ والیو ذرا توجہ فرماؤ، بڑا قیمتی موضوع، بڑا اہم موضوع تسا احباب دی زیر نظر کرنا چاہنا. دعا کرو کہ اللہ تعالی مینو حق اور سچ بیان کرن دی، جتنے تسا دوست احباب قابل عزت قابل احترام بزرگ دوست نوجوان ماما بہنا پردے اندر تشریف فرما نے، اللہ سارے میرے سمیت سن سنا کے قرآن و سنت تے عمل کرنے والا بنائے. گل ویرو عمل دے نال جے، عمل تو بغیر ککھ نہیں جے لبدا. جب تک بندہ عملن میدان اندر نہیں نہ آئے گا، سنن سنان دی حد تک بندہ کامیابی نہیں پائے گا، بندہ ولایت نہیں پائے گا، بندہ اللہ دا قرب نہیں پائے گا، بندہ جنت نو حاصل نہیں کرے گا. یہ سب کامیابیاں ملدیاں جے میرے ویرو میرے بزرگو عمل دی وجہ تو ملدیاں جے. اللہ اے جذبہ عمل میرے تواڈے دلاں چ پیدا فرما دے. کہہ دیو آمین. موضوع ہے معاشرے دے اندر در حقیقت بات پتہ کیا، بندہ کامل نہیں سوائے انبیاء تو. جتنی چیز اہم ہے نا انسان نے اتنا ہی اس چیز نو حقارت دی نظر کر دیتا ہے. جتنی اللہ اور ان دے رسول دے نزدیک ایک چیز بڑی اہم ہے، عزت والی توقیر والی، انسان اتنا ہی اس چیز نو حقیر سمجھدا ہے، کم تر سمجھدا ہے. او قیمتی اشیاء دے وچوں قیمتی چیزاں دے وچوں ایک چیز جے میرے ویرو بیٹی. کیا ہے؟ بیٹی، تھی، بیٹی جے اے بہت قیمتی چیز ہے، بہت قیمتی چیز. میں نہیں کہہ رہا، رب دے قرآن نے گواہی دیتی ہے، مدینے والے سونے مصطفیٰ نے گواہی دیتی ہے صلی اللہ علیہ وسلم. جاگ دے نا انشاءاللہ. تے آج جڑا ستا نا تے میں رات نہیں جے کرنی، سونا نہیں جے. مولوی دی اکھ بڑی ہوندی جے میں ایک ایک بندے نو دیکھ رہا، اور انشاءاللہ اے بھی میں دیکھنا پہلے کون آندے نے تے لیٹ کون آندے نے. تے پہلیاں واسطے دعاواں نے تے جڑے لیٹ آندے نے نا بس انہاں واسطے بھی دعاواں ہی نے، کیونکہ مومن مسلمان نو دعا ہی کرنی چاہیے. انہاں واسطے بھی دعاواں نے کہ اللہ انہاں اندر بھی اے اول وقت اندر آن دی ہمت پیدا فرما دے. اچھا جی ہن موضوع شروع کریے. اللہ تعالیٰ نے دنیا دے اندر ہر چیز دا جوڑا جوڑا بنایا ہے، مذکر مؤنث. حتیٰ کہ درخت نے نا جڑے درخت بے جان انہاں دا بھی جوڑا ہے، مذکر مؤنث ہے. جانور مذکر مؤنث ہے. اسی طرح پرندے نے مذکر بھی ہے مؤنث بھی ہے، کیڑے مکوڑے نے مذکر نے مؤنث نے. اسی طرح درندے نے مذکر مؤنث ہے. اسی طرح انساناں وچوں عورت بھی ہے تے رب نے مرد بھی بنائے. ہن جدوں بندہ نکاح کر لیندا ہے نا، نکاح تو بعد ہر جوڑے دی ایک خواہش ہوندی کہ اللہ بیٹا عطا فرما دے، بچہ یا بچی عطا فرما دے. لیکن معاشرہ اتنا بگاڑ دا سبب بن چکے ہے. اگر ایک عورت کے ہاں بیٹی پیدا ہو رہی ہے، 1 2 3 4 5 بیٹیاں پیدا ہو گئی نے. خدا دی قسم میں بڑی بڑے مذہبی لوگ ویکھے نے، وہ بھی اپنی بیویاں تو اکھاں چڑان لگ پیندے نے، اندے ہاں بیٹیاں پیدا ہو رہی نے. وجہ کی ہے کہ بیٹی نو اسی حقیر سمجھ رہے ہیں، بیٹی نو اسی عام چیز سمجھ رہے ہیں، اہمیت دا حامل نہیں سمجھ رہا بیٹی نو. حتیٰ کہ اللہ دا قرآن سن لو. میں ہن قرآن پڑھا یار، قرآن پڑھیے تے گل ٹوریے، حدیثاں بھی آن گیاں، قرآن بھی آئے گا انشاءاللہ العزیز، اور تانوں سنن دا مزہ آئے، ربانی نو بیان کرن دا مزہ آئے. دوستو اللہ پاک نے اپنے قرآن اندر جو میں آیت پڑھی نا ابتدا اندر، اللہ نے اس آیت دے اندر اپنی قدرت دا بھی تذکرہ فرمایا ہے، اور اللہ نے اولاد دین دے اسلوب بھی بتلائے نے. اور اس آیت دے اندر نا اللہ نے بیٹی دے مقام نو بیٹے تو بھی مقدم رکھے. آ جائے بیٹی نو بیٹے تو، بیٹی نو بیٹے تو مقدم رکھے ہے. میں یہ بات تواڈے سامنے برملا کہنا چاہنا،
کوئی بھی کسی ذخیرہ حدیث دے اندر اے واضح الفاظ نہیں آئے کہ فلاں بیٹے دی پرورش دی وجہ تو اللہ والدین نو جنت دے گا جڑا اپنے پتر دی صحیح پرورش کردا ہے ان دی وجہ تو نئی جنت. لیکن ایک نہیں کتنیاں حدیثاں میں پڑھ چکے ہاں میرے محبوب نے فرمایا جڑا اپنی دھی دی پرورش کردا ہے بیٹی دی پرورش کردا ہے بوجھ نہیں سمجھدا ثواب سمجھ کے پرورش کردا ہے چنگی تعلیم دیندا ہے دینی تعلیم نال آراستہ پراستہ کردا ہے میرے تیرے سونے نبی نے فرمایا بیٹیاں والدین نو جنت وچ لے جانیاں. کیا بات ہے کنی قیمتی چیز ہے. آؤ رب دا قرآن ہن اے قرآن دے بلبلو اے قرآن نو سنو دھیان دے نال رب دا قرآن ہے. آواز آمدی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. تے ویرو اے ترجمہ سنو اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض زمین و آسمان دا مالک تہاڈا رب ہے تہاڈا پروردگار ہے. مانا کی ہے زمین بھی بنان والا میرا اللہ آسمان بھی بنان والا بغیر ستون تو 7 لینٹر بنان والا میرا اللہ تے سیال کوٹیو ہے وی کلا جندہ ڈیرا عرش معلا. سبحان اللہ ماشاء اللہ اللہ ہی اللہ. فرمایا میں رب زمین و آسمان نو پیدا کرن والا اللہ جی ہور کی اعلان ہے. فرمایا یخلق ما یشاء پیدا کرن تے قادر بھی میں اللہ دی ذات ہے. اللہ جی اور کی اعلان ہے. فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اے نکتے تے لے آنا چاہنا اللہ پاک نے اس مقام دے اندر کی فرمایا ہے. فرمایا یہب لمن یشاء اناثا میں رب جنوں چاواں بیٹیاں دیواں تیاں دیواں. یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. میں رب جنوں چاواں بیٹے عطا کر دیواں. اللہ اکبر کبیرہ. وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. میں رب جنوں چاواں بیٹے بھی دے دیاں تے بیٹیاں بھی دے دیاں. تے میں رب جنوں چاواں نہ بیٹے دیواں نہ بیٹیاں دیواں. خامد شوہر او بھی صحیح سلامت ہے کوئی بیماری نہیں بیوی بھی صحیح ہے رب دی طرفوں ہی اولاد نہیں. اللہ در حقیقت اپنی قدرت دے منظر دکھانا چاہندے نے. میں رب دین تے آ جاواں ماڑیاں نو دے دیواں جے میں رب نہ دین تے آواں میں رب اپنے نبیاں نو محروم کر دیواں. اے جے رب دی قدرت ہے. فرمایا میں رب جنوں چاواں بیٹے دیواں بیٹیاں دیواں یا دونوں ہی عطا کر دیواں یا کچھ نہ دیواں. او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر.
اللہ فرماندے نے میں غالب حکمت والا، میں جانن والا، قادر ہر چیز تے۔ ہن اس آیت دے اندر جڑا میں پوائنٹ دسنا چاہنا نا، اللہ نے بیٹے تو پہلے بیٹی دا تذکرہ کیتا ہے، یہب لمن یشاء اناسا، پھر اگے آ ویہب لمن یشاء الذکور، میں جنوں چاہواں بیٹی دیواں، جنوں چاہواں بیٹے دیواں۔ پہلے تذکرہ کیندا ہے دھی دا۔ ہن ایتھے حافظ ابن قیم، امام ابن قیم رحمت اللہ علیہ اپنی تفسیر اندر لکھ دینے، رب نے بیٹے تو پہلے بیٹی دا کیوں تذکرہ فرمایا ہے؟ امام صاحب ہم دینے اس وجہ تو جہلیت دے اندر لوگ بیٹی نو عزت نہیں سی دیندے، بیٹی نو توقیر نہیں سی دیندے، کئی ایتے جڑے بچیاں نو دندہ درگور کر دیندے نے، کئی ایتے جڑے اپنے بچیاں نو حقارت دی نظر نال ویندے نے۔ رب نے اپنے محبوب دے سینہ پاک تے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماندے نے سونیا میں رب نے قانون بنا دیتا ہے، میں رب نے بیٹے تو مقدم بیٹی کر دیتی ہے، میں رب پہلے بیٹی دا تذکرہ کر رہے ہاں۔ سبحان اللہ سبحان اللہ، اے بیٹی تے بڑی عظیم ہے، بڑیاں عظمتاں والے نے، اے تے رحمت بن کے آندھی جیسے آل کوٹیا۔ میں تینوں اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان سنا دیواں۔ اے فرمان اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا امام بخاری نے ادب المفرد دے اندر لے کے آئے نے، اور اسی طرح امام احمد ابن حنبل اپنی مسند دے اندر لے کے آئے نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے من کان لو ثلاث بنات فصبر علیہن، اللہ ذوالجلال کسے میرے امتی نو 3 بیٹیاں عطا فرما دے۔ او بیٹیاں والے ہو، اگر اس اجتماع دے اندر کوئی بیٹیاں والا بیٹھا ہے تے بشارت لے جائے، او اپنا سر اٹھا کے زندگی گزارو، بیٹیاں والا سر جھکائے نا۔ قرآن نے عزت دیتی ہے، پیغمبر دے فرمان نے عزت دیتی ہے، کیوں معاشرے دے اندر بچیاں والے نو حقارت دی نظر نال ویکھیا جا رہا ہے۔ اور چلیا اور تیرا ذہن خراب ہو سکتا ہے، تیرے ایمان اندر نقشے، قرآن نے بیٹی نو عزت دیتی ہے، پیغمبر دے فرمان نے عزت دیتی ہے۔ اے دنیا تے دنیا دا ساز و سامان تو کھاجے، میرے محبوب نے فرمایا رب جنوں 3 بیٹیاں عطا فرما دے۔ اور بیٹیاں والے ہو، بیٹیاں دے پیار والے ہو، اللہ جنوں 3 بیٹیاں عطا فرما دے۔ اگر کوئی میری ماں بیٹھی ہے جندیاں 3 بیٹیاں نے، اے بشارت سن کے لے جاؤ، فرمایا اللہ جنوں 3 بیٹیاں عطا فرما دے فصبر علیہن، اپنیاں بیٹیاں نو حقارت دی نظر نال ماپے نہیں ویندے، جویں پتراں نال پیارے ایویں بیٹیاں نال پیارے۔ جے بیٹے واسطے کپڑے لے کے آیا ہے، اے نمانیاں تیاں واسطے بھی لے کے آیا ہے۔ جے بیٹیاں نال پیار کردا ہے، تیاں نال بھی پیار کردا ہے، انہاں نو کھلاوندا پلاوندا ہے، انہاں دی اچھی تربیت کر دیندا ہے۔ میرے آقا فرماندے نے اے جڑیاں بچیاں نے کن لو حجابن یوم القیامہ، کن لو حجابن یوم القیامہ، کن لو حجابن یوم القیامہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا 3 بیٹیاں دی پرورش کر لیندا ہے، اچھی تربیت کردا ہے، قیامت دا دن ہوئے گا انہاں ماپیاں دے واسطے او بیٹیاں جہنم دے اگے ٹال بن جان گیاں۔ اللہ میرے ماپے نہیں جا سکتے جہنم دے اندر۔ ہائے ہائے جس بچی نو تو حقارت دی نظر نال ویندا ہے، جس بچی نو تو حقیر نظر نال وینا ہے، اے بچی تے جنت دے موجب بن رہی ہے، جنت دے داخلے دا سبب بن رہی ہے میرے ویرو۔ لیکن میرے دوستو دیکھے آ جائے، معاشرے نو دیکھے آ جائے، اے بیٹیاں والے ایسی عورت جن دے ہاں بیٹیاں پیدا ہو جان، اے خامد بھی تانے دے رہے ہے، نند بھی تانے دے رہی ہے، ساس بھی تانے دے رہی ہے، اے جڑی بچیاں
والی ماں ہے اینو حقارت دی نظر نال ویکھیا جاندا ہے حتیٰ کہ طلاقاں تک نوبتاں چلیاں جاندیاں نے اللہ میری توبہ اے تے عادت مشرکین مکہ دی میرے ویرو جڑے بچیاں نو زندہ درگور کرن والے تے بچیاں نو زندہ رکھنے والے اور کلمہ نبی مصطفیٰ دا محبت دے دعوے پیغمبر کائنات دے نالے پیار دے دعوے نبی پاک دے نالے تے نبی دی گل نہیں مندا نہ کھوکھلے دعوے رکھیا کر اور نہ کھوکھلے پیار کریا کر اور میرے دوستا میرے تیرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے جڑے ماپے بیٹے آنال پیار کر دینے تیاں نال پیار کر دینے اللہ ذوالجلال نہ بیٹیاں نو ماپے واسطے جہنم دے اگے ڈال بنا دے گا سبحان اللہ تے ایسی عادت مشرکین مکہ دی انہاں دیاں جدوں بچیاں پیدا ہوندیاں نے اے رب دا قرآن ہے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُنٍ أَوْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اللہ فرماندے نے جڑے مشرکین مکہ نے اگر انہاں دیاں بیٹی پیدا ہوندی ہے تے انہاں دے چہرے کالے ہو جاندے نے چہرے سے اے میں بیٹی دا باپ بن گیا ہاں میں دھی دا باپ بن گیا انہاں دے چہریاں تے کالک آ جاندی ہے مرجا جاندے نے انہاں دے چہرے ہائے اللہ میری توبہ ہنے کی آندے نے انہاں نو زندہ درگور کر دیتا جائے خوشخبریاں نہیں لیندے بیٹیاں دی تے اللہ فرماندے نے انہاں لوگاں دا فیصلہ غلط ہے انہاں دی سوچ غلط ہے انہاں دا دماغ غلط ہے میں رب نے عورت نو عزت دیتی ہے میں رب نے بیٹی نو مقام دیتا ہے اور چلے اور رب عزت دے رہے ہے تو کیوں حقارت دی نظر نال وینا ہے میرا پیغمبر عزت دے رہے ہے تو کیوں انو اپنے واسطے بوجھ سمجھنا ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ویرو میں تاڑے کلو سوال کرنا چاہنا رب دا واسطہ دے کے سیال کوٹ والیا اے میں ممبر رسول تے کھڑا ہاں رب کائنات دی قسمیں اے میں دکھڑے بیان کر رہے ہاں اے میں دلو بیان کر رہے ہاں میں نو جواب دے ہونا کائنات دے اندر سب تو عزت والی اگر کوئی ہستی ہے تے میرے تیرے پیغمبر دی ہستی ہے حسنین کریم میں دے نانا جانے اور جے بیٹیاں ماپیاں واسطے بے عزتی دا باعث ہوندیاں جے بیٹیاں ماپیاں واسطے بوجھ دا باعث ہوندیاں تے پھر میرا رب میرے تیرے نبی نو 4 بیٹیاں نہ دیتا میرے رب میرے تیرے نبی نو پھر بیٹیاں دا باپ نہ بناتا جے بیٹیاں ماپیاں واسطے سر چکان دا باعث ہوندیاں تے نبیاں نو کیوں بیٹیاں مل دیاں اور نبی زیادہ بیٹیاں دے باپ نے بیٹیاں دے باپ اور میرے تیرے پیغمبر نے پیار کیتا ہے پیار کرن دا حق ادا کر دیتا ہے سیال کوٹیا پیار اتنا کیتا ہے محبتاں اتنیاں کیتیاں نے میں تے پڑھ رہا سا حدیث دے اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو سفر تو واپس آمدے نے کر واپس آمدے نے پہلے مسجد اندر جا کے 2 نفل پڑھ دے نے پھر اپنے گھر پہلے نہیں سی جاندے پہلے اپنے بیٹیاں نو ملن جاندے نے بیٹیاں نو ملن میرے محبوب جاندے نے مقدم بیٹیاں نو کیتا ہے بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اگر بیٹیاں ملن واسطے آندیاں نے بیٹی ملن واسطے آندی ہے تے میرے آقا استقبال واسطے کھڑے ہو جاندے نے اے تے میرے جگر دا ٹکڑا ہے تے معصوم نمانیاں بیٹیاں نے بلکہ حدیث اندر موجود ہے میرے آقا استقبال کر دینے اپنیاں بیٹیاں دا اور جڑے انبیاء
انبیاء دے سردار نے انہاں استقبال کیتا ہے تے تیاں دا استقبال کیتا ہے تے میرے آقا الفاظ پڑھ دینے مرحبا بی ابنتی میری تیے تیرا نام مبارک ہوئے میری بیٹی تیرا نام مبارک ہوئے میرے آقا علیہ السلام دے کول اگر بیٹی آندی ہے میرے پیغمبر اٹھ کے استقبال کر دینے میرے آقا پیشانی دا بوسا لیندے نے اپنی بیٹی دا تے اپنی بیٹی دا ہاتھ تام لیندے نے محبت دی نشانی میرے ویرو ہاتھ تام لیندے جے او باپ بیٹیاں والے او بیٹیاں نو شادی کروا کے پلا دین والے او چلیا کدی خبراں تے لے آ کر اے تے خون تے میرا ہی ہے بھلا میری بیٹی سکھی بھی ہے کہ نہیں اے معاشرے دا بگاڑ ہائے ہائے شیطان نے کیسیاں اے رسمہ پا چھڑیاں نے جی ساڑھے واسطے تے تیاں دا پانی پینا بھی حرام ہے لکمہ کھانا بھی حرام ہے اور چلے آئے کیڑی حدیث ہے ایک گل زین اندر بٹا کے تو سال گزر جاندے نے تے اپنی بیٹی دا پتہ نہیں ہو کردہ اے جڑیاں پینا نے ویرانو ملاقات واسطے ترسیاں نے اور ویرو اگر اللہ نے پینا عطا کی تیاں نے جے تیریاں پینا دی شادی ہو گئی ہے جایا کر ہفتے بعد مہینے بعد جایا کر 15 دن بعد تے پوچھے آ کر باجی جی کوئی ضرورت ہے تے دسو میں تے کئی ایسیاں بیٹیاں ویکھیاں نے ماپیاں نے نکاح کر دیتا ہے بغیر اجازت تو تے بیٹیاں ٹس تو ماس نہیں ہویاں حالانکہ عورت دا بھی اپنی پسند ہے تو اپنی مرضی دے نال بیٹی دا نکاح کر دیتا ہی شرابی نال اپنی مرضی دے نال بیٹی دا نکاح کر دیتا ہی پیسہ وے کے تے تیری بیٹی سسرال دے اندر سخی نہیں جے ماں فون کرے تیے کی آلے اللہ دی قسمیں بیٹیاں اپنے آنسو ختم کر کے تے ماما نو پھر بھی دلاسے دین دیاں نے ماں جی میں اپنے کار اندر خوشاں لیکن دل روڑے آئے تے اکھاں صبح رہیاں نے او ماں پہ او بیٹیاں دا پچھا کریا کرو اینا بیٹیاں نال پیار کریا کرو اے تے بیٹیاں انمول ہیرا جے انمول تحفائے تادی تے شہر نے اپنی انداز اندر ترجمانی کی دیئے اے کوئی حقیر چیز نہیں رب دی طرفوں بڑی عظیم نعمت ہے یہب لمن یشاء اناسن و یہب لمن یشاء اذکر بیٹی بڑی عظیم ہے انی عظیم دیاں اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اور بھلا کنا کچھ تیرے گھر اندر ہے کئی ایسیاں بہنا 15 سال تو بعد نکاح ہو گیا ہے 18 سال دی عمر اندر 20 سال 25 سال دی عمر اندر نکاح ہو گیا ہے تے پھر باپ اگر دنیا تو ٹر گیا ہے پہنا ڈر دیاں نے کتے پرا سانو روٹی واسطے ہی بوجھ نہ سمجھن پہنا ڈر دیاں نے ماپے دے کران واسطے پرا کمیں دے رویے اختیار کرنگے اللہ دی قسم ایسے کئی پتھر دل ویر نے بہنا شادی ہو گئی ہے ماپے ٹر گئے نے تے اپنے ویرانو ملن واسطے آ رہیاں نے محبتاں لے کے آ رہیاں نے پیار تے تڑپ لے کے آ رہیاں نے لیکن ایڈے سنگ دل ویر جڑے اپنی بیویاں پیچھے لگ کے اپنی پہنو ایک رات بھی رکھن واسطے تیار نہیں انہاں دے بچیاں نو اپنے بھانجیاں تے پانجیاں نو بوجھ سمجھن والے اور
چلیا کل نو تمہیں بیٹی دا باپ بننا ہے کل نو تمہیں بیٹی دا باپ بنے گا اے تے لین نال دینے جویں دا سلوک کرے گا جیسا کرو گے ویسا برو گے نہ میرے ویرا اتنا سنگ دل نہ بنے اگر جس ماں دے شکم اندروں تو پیدا ہویا ہے او ماں دے شکم اندر تیری بہن پیدا ہوئی ہے او تیری بہن ہے او تیری عزت ہے او تیرا وقار ہے او تیرے نال پیار کرن والیاں بلکہ میں تے ایسیاں بھی پہنا ویکھیاں نے ویر نفرتاں کر رہنے ویر حقارت دی نظر نال ویکھ رہنے لیکن نمانیاں پینا پھر بھی ویران دی خیر ہی مگ دی اللہ میرے ویر نو کچھ نہ ہوئے اے ویران دیاں خیرہ مانگ دیاں جے میرے ویرو میں تادی کہہ رہے آماں اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے مانال وفاما کر دیا نے بابا لئی دعاواں کر دیا نے مانال وفاواں کر دیا نے بابا لئی دعاواں کر دیا نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انانو ویران دا بڑا مان انانو ویران دا نا شکوا کرن تقدیران دا بڑا مان انانو ویران دا ویران دی عزت ہندیاں نے ویران دی غیرت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اے آن دیاں لے کے رحمت جی بابا دے رزق چ برکت جی اے آن دیاں لے کے رحمت جی بابا دے رزق چ برکت جی بڑیاں خوش قسمت ہندیاں نے بڑیاں خوش قسمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے ماں باپ نو آن بچان گیاں توجہ ماں باپ نو آن بچان گیاں دوزخ تو ربانی چھڑان گیا دوزخ تو ربانی چھڑان گیا دوزخ تو رکاوٹ ہندیاں نے حدیث دا ترجمہ دوزخ تو رکاوٹ ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اے پترہ نے باپ دے کر ہمیشہ رہنا ہے تیاں پردیسی نے ان اگلے کر ٹر جانا ہے ان اگلے کر ٹر جانا جے کنی عظمت بیٹی دی میرے محبوب نے ابو داؤد دے اندر فرمایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یوسر ولدہو علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ آقا فرماندے نے اللہ جنہوں ایک بیٹی دے دے وے تی دے دے اور او اپنی بیٹی نو حقارت دی نظر نال نہیں ویندا اپنی بیٹی دی بے عزتی نہیں کردا اپنی بیٹی نو زندہ درگور نہیں کردا اپنی بیٹی نو بیٹے دے مقابلے اندر حقیر نہیں سمجھدا جنہ بیٹے نو عزت دیندا ہے اونا اپنی بیٹی نو عزت دیندا ہے میرے محبوب نے فرمایا اے جڑی بیٹی ہے ادخل اللہ
الجنہ جڑے ماپے بیٹیاں دی پرورش کردے نے اے بیٹیاں ماں باپ نو جنت وچ لے جان گیاں ماں باپ نو جنت اندر لے جان گیاں سبحان اللہ کریا کر پیار کریا کر محبتاں کنا پیار کرنا ہے کنیاں محبتاں کرنیاں نے انہاں دا حق ادا کرنا ہے بلکہ کرویت دے اندر موجود ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات موجود ہے ایک میرے پیغمبر دا پروانہ آپ دے کول بیٹھا ہے معاجرہ عجیب ہویا ہے اے جڑا پروانہ سامنے بیٹھا ہے اے تھوڑی دیر بعد اس پروانے دا ایک بیٹا آیا ہے چھوٹا جہا بیٹا آیا ہے ہن جدوں نے اپنے بیٹے نو ویکھیا ہے اپنے بیٹے نو اٹھایا تے گودی اندر بٹھا لیا ہے سیال کوٹ والیا میں ابتدا اندر کے آئی جے بیٹیاں ماپیاں واسطے بے عزتی دا باعث ہوندیاں رب نبیاں نو بیٹیاں نہ دیندا اے بیٹیاں تے عزت دا باعث ہے سر اٹھا کے چلیا کرو بیٹیاں والے ہو اللہ نے تواڈے تے رحمت کیتی ہے اللہ نے تواڈے تے برکتاں کیتیاں نے میرے پاک پیغمبر موجود ہے جدوں اس آدمی دا اس پروانے دا بیٹا آیا چھوٹا جہا ہن اے باپ نے اپنے بیٹے نو گودی اندر بٹھا لیا ہے بیٹے نے پیار کر رہا ہے کدی پیشانی دا بوٹا لے رہا ہے کدی رخسار دا بوسا لے رہا ہے پیار کر رہا ہے محبتاں کر رہا ہے میرے پاک پیغمبر سارا ماجرا دیکھ رہے نے اے بیٹے نال بے ساختہ ہو کے پیار کر رہا ہے تھوڑی دیر گزری ہے اس آدمی دی چھوٹی جی بیٹی آ جاندی ہے معصوم جی بچی آ جاندی ہے جدوں انہیں اپنی بیٹی نو ویکھیا ہے ہاتھ نال پکڑیا ہے تے زمین تے بٹھا دیتا ہے نہ گودی بٹھایا نہ پیار کیتا نہ محبتاں کیتیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں ویکھیا ہے آقا فرماندے نے او پروانیا تو ظلم کیتا ہے تو انصاف نہیں کیتا پتر نال تے پیار کیتا ہی پتر نو گودی اندر بٹھایا ہی بیٹے نال پیار تے محبتاں کیتیاں ہی اے جدوں معصوم آئی ہے نہ گودی اندر بٹھایا ہی نہ پیار کیتا ہی او پروانیا تو انصاف نہیں کیتا تو ظلم کیتا ہے کیوں میرے پیغمبر نے فرمایا ہے میرے آقا فرماندے نے جنہ پیار بیٹیاں نالے میں تے اس طرح کہنا ماں بیٹیاں تو زیادہ انہاں نمانیاں بیٹیاں نال پیار کریا کر اے مخصوص وقت واسطے تیرے کر موجود نے جدو اگلے کر چلیاں گئیاں پھر او بج جاندیاں نے پھر خامد دے حکم دیاں پابند نے آن دے وے یا نہ آن دے وے جگر تیرے دا ٹکڑا تیرے خون دا ٹکڑا ہے تیرے تو جدا ہو گیا ہے انہاں نال پیار کریا کرے پردیسی ہویا کر دیاں نے انہاں دیاں ڈیمانڈاں پوریاں کریا کر اے معصوم بچیے جے لاڈل کہہ دے وے ابو جی مینو فلاں چیز چاہی دیئے نا دیر لگایا کر اپنی بیٹی دی فرمائش پوری کریا کر اے نیت نہ پوری کریا کر جب تک اندے سر تے باپے تے ڈیمانڈا کرن گیاں جے بیٹی دا باپ فوت ہو گیا بیٹی دی ماں فوت ہو گئی اللہ دی قسم پرا ڈیمانڈا نہیں جے پوریاں کر دے نا خامدو ڈیمانڈا پوریاں کر دائے جو باپ دے دل اندر درد ہے نہ کریا کریں جناح کارت دی نظر نل ویکھیا کر کیوں کیونکہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے صحیح مسلم دے اندر فرمایا ہے آقا فرماندے نے من حال جاریتین حتی تبلغا یوم القیامہ آنا وہو ہاکذا وزم اصابعہ میرے محبوب نے فرمایا اللہ جنہوں دو بیٹیاں عطا فرما دے دو بیٹیاں والے ہو بیٹیاں دے پیار دے محبتاں والے ہو میرے آقا فرماندے نے اللہ جنہوں دو بیٹیاں عطا فرما دے وے اور او والدین اپنے بیٹیاں نو اچھی تربیت کر دینے انہاں نو کھلاندے پلاندے نے انہاں نال پیار کر دینے اچھی تربیت کر
کے چنگے گھر اندر نکاح کر دیندے نے، نیک لڑکے نال نکاح کر دیندے نے۔ میرے محبوب نے فرمایا جاء یوم القیامہ، جاء یوم القیامہ انا وہو ہاکذا وضم اصابعہ۔ میرے آقا فرمایا ایسے والدین جڑے اپنیاں بیٹیاں نال پیار کرنے والے، اپنیاں بیٹیاں دی اچھی تربیت کرنے والے، قیامت دا دن ہوئے گا، ہر ایک دی خواہش ہوئے گی، ہر ایک دی تڑپ ہوئے گی سانو پیغمبر دا دیدار مل جائے، سونے دی رفاقت مل جائے۔ میرے محبوب نے دو انگلاں دا اشارہ فرمایا، اے وسطی تے سبابہ۔ میرے آقا فرماندے نے جڑے دو بیٹیاں دی پرورش کرنے والے، قیامت دا دن ہوئے گا اے جویں دو انگلاں نال نال نے، جویں دو انگلاں ساتھ ساتھ نے، ایویں قیامت والے دن بیٹیاں دی چنگی پرورش کرنے والے، بیٹیاں دی خدمت کرنے والے قیامت والے دن جنت اندر انجی میرے نال ہون گے، انجی نال ہون گے۔ جویں دو انگلاں نے اے اعزاز ملے ہے رفاقت مصطفیٰ دا، اگر اعزاز ملے ہے تے بیٹیاں دی پرورش کرن دی وجہ تو ملے ہے، پتراں دی پرورش کرن دی وجہ تو نہیں ملے ہے۔ اس تو مراد یہ نہیں کہ پتراں نو چھڈی دیو، نکتہ سمجھو کہ بیٹیاں دی خدمت کرن دی وجہ تو رب تے رسول دے ہاں جو مقام مل رہا ہے وہ پتراں واسطے نہیں مل رہا ہے۔ تسی عام غور کرو، برے وقت دے اندر خدا دی قسم بیٹے بے وفائی اپنے ماں باپ نال کر لیندے نے، تیاں اینڈ تک اپنے ماپیاں نال وفا کر دیاں، پاویں اگلے گھر بھی چلیاں جان پھر بھی انہاں دے دل تڑپڑے نے اپنے ماں باپ واسطے، اپنے بھراواں واسطے۔ اے بھرا پتھر دل ہو جاندے نے لیکن بھیناں اپنے بھراواں دیاں خیراں ہی مانگدیاں۔ جنہاں نو تو اگر شادی ہو جائے تیرے گھر آ جان بڑا مان لے کے آندیاں نے، بڑی خاص تے محبت لے کے آندیاں نے، تو سارا ہی مان توڑ دینا ہے۔ بیوی پیچھے لگ کے میرے کو نہیں رکھیا جاندہ، اینے بچے لے کے آ گئی ہیں۔ کئی ایسے واقعات ہوئے میرے دوستا، اس تو پہلے تو مر جائیں چنگا ہے، تو اپنی مایا جائی دے نال تو پیار نہیں کر رہا، تیری سکی بہن ہے، اس بہن نو تو اپنے واسطے بوجھ سمجھے ہے، جڑی بہن تیرے واسطے آخری دم تک خیر ہی منگ دی۔ اور انہاں دی خدمت دا اعزاز کتنا ہے، حدیث اندر موجود ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ میری تواڈی روحانی اماں جان اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، میں ایک دفعہ کر دے اندر تے ایک مسکین عورت، غریب عورت، ماڑی جی عورت میرے گھر اندر آندی ہے تے سوال کر دیے کھانے دا، اماں جی کھانا مل جائے تاکہ اسی کھانا تناول کر لئیے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اس بی بی دے نال اندیاں چھوٹیاں چھوٹیاں دو بیٹیاں نے، اے صحیح ہے دی روایت جے توجہ کرے آجے، بیٹیاں دی خدمت دا مل بڑھا جے، بیٹیاں نال پیار دا مل بڑھا جے، اعزاز بڑھائے۔ اماں جی فرماندیاں نے میں سارے کر دی تلاشی لئیے سوائے 3 کھجوراں دے ساڈے کر کچھ نہیں جے لبا۔ او سال ہاں دے سال دانے پڑھونے اندر استاق کرنے والوں، وافر کھانے اپنے گھر اندر استاق کرنے والوں، طرح طرح دیاں ڈشاں کھانے والوں، اس کے باوجود اللہ دی نشکری کرنے والے کدی سوچیا کر تنہائی اندر اے امام کائنات دا کر رہے سوائے 3 کھجوراں تو اور کچھ لبائی کوئی نہیں۔ اماں جی عائشہ فرماندیاں نے او 3 کھجوراں میں اس مسکین عورت نو دے چھڑیاں نے، جدو اس عورت نے کھجوراں پکڑیاں نے، ایک کھجور اپنی ایک بیٹی نو دے دیتی ہے، دوجی کھجور اپنی دوسری بیٹی نو دے دیتی ہے، ایک کھجور اپنے ہاتھ اندر ہے۔ ہونے معصوم بچیاں نو بھوک لگی ہے، انہاں نے فوراً ایک ایک کھجور کھا لئیے، ایک کنی کو ہوندی ہے، جلدی جلدی ایک ایک کھجور کھا لئیے۔ ہونے اس عورت نو بھی بھوکے اپنی کھجور اپنے منہ اندر ڈالنا چاہتی ہے، تے لیکن جدو اپنی بیٹیاں ول ویکھیا ہے، معصوم بچیاں ول ویکھیا ہے، تے ماں دے گلے اندر کھجور نہیں گئی، ماں نے اپنے پیٹ اندر کھجور نہیں اتاری، ماں نے ایک کھجور ادھی ادھی کر کے 2 بیٹیاں اندر تقسیم کر دیتی ہے۔ اماں جی عائشہ فرماندیاں
فرماندیاں نے میں سارا ماجرا دیکھ رہی ہاں، سارا منظر اپنی اکھاں نال ویکھ رہی ہاں کہ اے ماں خود بھکھی رہ کے اپنے حق اپنا حصہ بھی انہاں بچیاں نو دے دیتا ہے۔ تے اماں جی فرماندیاں نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر اندر آئے نے میں سارا ہی ماجرا سنا دیتا ہے۔ سونیا انج ایک عورت آئی ہے، انج ایک عورت آئی ہے، میں 3 کھجوراں دتیاں نے، خود بھکھی رہ کے اپنے حصے دی بھی کھجور انہیں اپنی دوواں بیٹیاں اندر تقسیم کر دیتی ہے۔ تے میرے تیرے نبی نے اس موقع تے کی فرمایا، اے میری پیاری عائش اگر اس بی بی دیاں اپنی بچیاں دے واسطے اے ہی تڑپے اے ہی محبتاں نے، پھر سن لے ان اللہ قد اوجب بہم الجنہ، اگر بی بی اپنی بیٹیاں نال انجی پیار کر دیئے پھر اے بیٹیاں دی خدمت اس عورت دے واسطے جنت دا موجب بن جان گیاں۔ رب نے اس بیٹی تے رب نے اس عورت تے اپنی جنت پھر واجب فرما دیتی ہے، جیڑی عورت انہاں اپنی تیاں نال پیار کر دی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، میرے ویرا پیار کریا کر، انہاں نال محبتاں کریا کر، حقارت دی نظر نال نہ ویکھیا کر، خدمتاں کریا کر بیٹیاں دا، اور ثواب سمجھ کے خدمت کریا کر، ثواب سمجھ کے اپنی بیٹیاں نو نوازیا کر۔ اور ویرو میں تانوں بھی کہنا چاہنا وا، اگر ماپے ٹر گئے نے، جے بہنا تواڈے گھر اندر آئیاں نے، پھر بہنا نو تحائف دے کے تحفے دے کے الوداع کریا کر، اے میرے تیرے نبی دی سنت ہے۔ اور جدو میرے پیغمبر دی سکی بہن تے ہے ہی کوئی نہیں، میرے پیغمبر دا ویر تے ہے ہی کوئی نہیں، میرے آقا کلے تن تنہا اکیلے، تے میرے نبی دی رضائی ایک بہن جن دا نام شیمہ ہے، تے جدو حنین دے قیدیاں دے وچوں آئی ہے تے میرے پیغمبر نو اپنا تعارف کرواندی ہے، تے میرے آقا نے اپنی کملی اتار کے اپنی رضائی پین دے تھلے بچھا دیتی ہے، اور پاک مزمل اپنی رضائی پین دے نیچے بچھا دیتی ہے، تے نال کے آئے بہنا بڑی دیر تو بعد میری تیری ملاقات ہوئی ہے۔ اے پین پرانے واقعے سنان لگ پئی، ویرا تو چھوٹا جیا سیں میں تینوں کھڑام دی سا، ویرا تو چھوٹا جیا سیں میں تیرے نال پیار کر دی سا تے لاڈ کر دی سا۔ میرے آقا فرماندے نے بہنا بڑی دیر تو بعد میری تیری ملاقات ہوئی ہے، بہنا مینوں بڑی خوشی ہوئے گی تو میرے گھر رہ، میں تیریاں خدمتاں کراں، بہنا تو میرے گھر رہ۔ تے ہونے بہن کہندی میں واپس جانا چاہنی ہاں، تے میرے پیغمبر نے اپنی بہن نو خالی ہاتھ نہیں جے ٹوریا، میرے نبی نے تحائف دیتے نے، میرے نبی نے چیزاں سونیاں سونیاں بنا کے اپنی بہن پروٹوکول نال الوداع کیتا ہے۔ تو کیوں ویرا اپنی بہناں نو بوجھ سمجھنا ہے؟ تو کیوں ویرا اپنی بہناں نو اپنے واسطے بوجھ سمجھ بیٹھا ہے؟ اے تے بڑیاں عزتاں والیاں نو مانیاں نے۔ اللہ اکبر کبیرہ، تادی میرا رب کہہ رہے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ بیٹیاں نعمت نے، بیٹیاں اللہ دی طرفوں بڑی عظیم نعمت ہے۔ میرے دوستو میرے رب دی رضا ہے، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ ہیرے لال موتی جڑے انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور رب داؤ دیتا تو ہنڈا میں بندیا، اسے کولو مانگے زندہ کھاویں بندیا۔ قرآن واقعات دسے کھول کھول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور بندیا تو رب نالو ناتا توڑیا، بندیا تو رب نالو ناتا توڑیا،
जिन्ने तेरा एक एक जोड़ जोड़या, जिन्ने तेरा एक एक जोड़ गोलिया, और जिन्ने तेरा एक एक जोड़ लोड़या, और अखां विच मोती जड़े गोल गोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। प्यार कर इन्हां नाल, और प्यार ऐसी मुहब्बत कर इन्हां नू अपने वास्ते बोझ ना समझ। याहबु लिमन यशाउ इनासन व याहबु लिमन यशाउ ज़ुकूर। आखिरी बात सुन लो, बुखारी मुस्लिम दी हजरत नुमान बिन बशीर रजी अल्लाह ताला। और ये बात बड़ी लम्हा फिक्रिया जे, बड़े बड़े नमाजी, बड़े बड़े हाजी इस मर्ज दे अंदर, इस बीमारी दे अंदर, इस गुनाह दे अंदर मुलव्वस है। ओ गुनाह विरासत वाला ऐसे हाजी नमाजी पहलियां सफा ते नमाज़ां पढ़न वाले, और मरदे मरदे भी अपनी धीयां दा हक खा जांदे ने, मरदे मरदे भी अपनी धीयां दा हक बेटियां नू दे देंदे ने। और ना अपनियां कबरां कालियां करो, ना अपनियां कबरां दे अंदर अग भरो। रब ने बेटी नू बाप दे विरासत दे अंदरों हिस्सा दिता है। तू कौन होना है बेटी दा हक खान वाला? तू कौन होना है बेटी दा हक अपने बेटे नू देन वाला? नुमान बिन बशीर रज़ी अल्लाह तआला फरमांदे ने, मेरे बाबा ने मैनू तोहफा दिता, मैनू अतिया दिता, ते मेरी मां ने कहा अपने शोहर नू कि मैं नहीं राजी, मैं उदों राजी होवांगा, मैं उदों राजी होवांगी कि जदों नबी पाक नू इस बात ते गवाह बनावे कि मैं अपने बेटे नू तोहफा दिता, क्योंकि होर भी औलाद सी उन्हां दी। हुण गल सुनने वाली जे सियालकोट वालिया, वो पैसिਆਂ ਨੂੰ सुकने पाना ही, जेड़े पैसे क़यामत वाले दिन तेरे वास्ते बैसे अजाब बन जान, जेड़े पैसे तेरे वास्ते, जेड़ा बैंक बैलेंस, जेड़ी विरासत तेरे वास्ते क़यामत वाले दिन रब दे दरबार अंदर तेनू मुजरम बना देवे। अकलमंद होए जेड़ा इंसाफ करदा है, इंसाफ करके जांदा है। हजरत नुमान आंदे ने, मेरे बाबा इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दौरे दौलत ते गए और आंदे ने, सोहणिया मैं आ तोहफा दिता है, अतिया दिता है अपने एक बेटे नू, ते मेरे महबूब ने फरमाया ये जेड़ा तोहफा अपने बेटे नू दे रहे हैं, ते जेड़ी तेरी बाकी औलाद है उन्हां नू भी ये तोहफा दिता ही। हुण गल समझे आ जे, ओ दूजियां नू भी दिता ही कि खास एक नू ही दिता ही? आंदा सोहणे इक्को नू ही दिता है, दूजी औलाद नू नहीं दिता। ते मेरे महबूब ने उस मौका ते की फरमाया? आका फरमांदे ने, फत्तकुल्लाह वअदिलू बैना औलादिकुम। आका फरमांदे ने, अल्लाह दे बंदे रब कोलों डर, रब दा डर अपने दिल अंदर बैठा, अपनी औलाद दे दरम्यान अदल कर, अपनी औलाद दे दरम्यान इंसाफ कर। जे एक बेटे नू तोहफा दिता ही, दूजे नू भी ओना दे, जे एक नू दिता ही दूजे नू भी ओना दे। क्यों ना इंसाफी करना है? एक रवायत दे अंदर मेरे तेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ आन वालिया, मैं जुल्म वाली बात ते मैं मुहम्मद गवाह नहीं बनदा, ए तेरा तरीका ही गलत है। एक बेटे नू दे रहा ते दूजे नू नहीं दे रहा। हुण सियालकोट वालिया, मैं तेरे ज़मीर नू झंझोड़ना चाहना वा, मैं तेरे दिलो दिमाग दे अंदर ए बात बिठाना चाहना। एक कित्थों दा इंसाफ है? पढ़े लिखे भी इस मरज दे अंदर आ गए, अनपढ़ भी इस मरज दे अंदर आ गए। ओ तियां दियां विरासतां खाने वालों, ओ तियां दा हक अपने बेटियां नू देन वाले आ, ए तेनू किन्ने इख्तियार दिता है? बेटी दा हक रब दा कुरान दे रहा है, बेटी दा हक नबी पाक दा फरमान दे रहा है। तू क्यों? कई ऐसे मिसालां ने, बाप फौत होंदियां होंदियां ए जिहड़ी मेरी विरासत है ना, ये सारा हक मेरी विरासत दा मेरे पुत्रां दा, धीआं दी खैर है। और जालमा तू क्यों मुजरम बन रहे हैं? क्यों खैर है? कुरान ने क्या है? बेटे नू डबल मिलेगा, बेटी नू सिंगल मिलेगा। लिज़्ज़करि मिस्लु हद्दल उनसयैन, सूरह बकरा पढ़ ला और विरासत दे मसाइल पढ़ ला, अल्लाह ने उत्ते हक दिता है। हुण ए नवीं गल है, 4-5 दिन पहले ए जुमा पढ़ाने तो बाद मैनू फोन आया, एक बीबी दा फोन आया और उन्हें कहा, हजरत साहब मेरे बाप नू फौत होया नू 5 साल हो गए ने, मेरा बाप फौत हो गया। गल सुनिया जे, ते मैनू ख्वाब अंदर मेरे बाप आए ने, ख्वाब दे अंदर, ते मेरे बाप दे चेहरे ते अग लगी, मेरे बाप दा चेहरा जल रहा है, ते मैनू कह रहा है, बेटा बेटी मेरी अग, चेहरे दी अग बुझा। ते मैं अगों कहनी हाँ, अब्बू जी तुसी ते साडे घर भी तंदूर ला दिता है, सानू भी सेका पहुंच रहा है। हुण ये
लड़की रो रही है नाल मैनू कह रही हाफिज साहब इहदी ताबीर दसो। मैं क्या बीबी पहली बात है बुरा ख्वाब आए उनका तरीका है कि बुरा ख्वाब नहीं दसना चाहिए, इस्तिगफार करो तो सदका करो अपनी इस्तिताअत के मुताबिक। जे तू दस दिता है ना तो मैं क्या ये जे तेनू ख्वाब आया ना तो पता कर तेरे बाप ने विरासत अंदरों तो नहीं डंडी मारी, तेरे बाप के सर से कर्जा तो नहीं। तो थोड़ी देर बाद फिर फोन आ गया हजरत साहब एनजीए मेरे बाप का एक मुरब्बा जमीन सी, असी 3 भैन वां ते 2 भाई हाँ, मेरे बाप ने जी पूरी मुरब्बा जमीन है ना 2 भरावां दे नाम ला गया है ते सानू कुछ नहीं लभ्या ते नाल मेरे बाप के सिर ते कर्जा भी है, और कर्जा भी भरावां ने मैयत के मौका ते कहता है असी उतारांगे। 5 साल गुजर गए ने भरावां ने अपने बाप का कर्जा नहीं उतारिया। ते मैं क्या बीबी जेड़ा बाप ना इंसाफी करके टुर जाए, जेड़ा बाप अपनिया धीआं दा हक खा के टुर जाए उनकी कबर अंदर फिर नूर नहीं जे हुंदा, उनकी कबर अंदर अग ही हुंदी जे। डर जो खुदारा डर जो, बेटियां दा हक ना खाओ। जो बेटियां नू अल्लाह ने हक दिता है और विरासत अपनिया बेटियां नू दियो पूरी दी पूरी। और अगली बात ऐ बड़ा वड्डा ट्रेंड चले है, बेटियां ने ना धीआं ने और भैनां ने जो भरा सामने आ जान तू हक लैना वो बेचारियां शर्मांदियां कि भरावां ने ते दलीस से नहीं चढ़न देना, वीरो असीं छड्डिया। वो मजबूरन कह देंदियां ने कि इन्हां ते वड़न नहीं देना, मापे टुर गए इन्हां ने ते जीना मरना ही मुका देना। वो मजबूरन कह देंदियां ने या लाड अंदर कह देंदियां ने जी असीं छड्डिया। और याद रखो मसला अगर भैनां कह भी देन वीरो असीं हक छड्डिया उन्नी देर तक उन्होंने पिछा नहीं हटना। जो तुहाडी भैन दा हक बनता है तुहाडा हक बनता है वो हक उन्होंने दिओ। जिन्ना पैसा आंदा है जिन्नी जमीन आंदी है फिर उन्हां भैनां दी मलकीयत के अंदर जो पैसा आ जाए, मलकीयत के अंदर जमीन आ जाए, उन्हां दे हाथ च कब्जा आ जाए तो फिर मैं भैन नूं वेखांगा ना कि किवें अपने वीर नूं मोड़दी है, क्योंकि कब्जे ते कोई शै हुंदी नहीं तो मजबूरन कह देंदियां ने वीरो छड्डिया। ते बाद जो वीर टुर जान फिर भतीजियां नाल ते फुफियां दी आपस अंदर जंग होंदी, साडा हक दिओ साडा हक दिओ साडा हक दिओ। मिसालां होईयां ने मेरे भाई, वालिदैन फौत हो गए ने, अगर उन्हें इंसाफ नहीं किया जिम्मेदारी है वीरां ते अपनियां भैनां नूं हक दिओ, अपनी भैनां दा हक पहुंचाओ। जो उन्हां दे हाथ मिसाल मैं देना चाहना वा, ये ना उल्ट गंगा चल रही है। एक वीर है और उनकी भैन का हक है 50 लाख रुपया बाप की विरासत के अंदरों, वो भैन नूं 50 लाख रुपया मिलिया ते भैन के हक च तो नहीं ना, उनके कंट्रोल अंदर तो पैसा नहीं ना, वीर इस्तेमाल कर रहे हैं। तो भैन कह देंदी जाओ मैं छड्डिया। तो जो अपनी भैन नूं 50 लाख रुपया देवेगा वो लै जाए अपने घर 2-4 दिन वो 50 लाख रुपया घर रखे तो फिर मैं भैन का हौसला वेखांगा ना वो 50 लाख मोड़दी अपने भी नहीं मोड़े। उनकी वजह की है कि भैनां मजबूर हो जांदियां ने कि वीर की कहणगे ये साडे कोल हक लै रहा, लेकिन मेरे वीरो शरी हुक्म है, कुरान दा हुक्म है, इहदे अंदर ना वीर नूं मुंह मोड़ना चाहिए ते ना भैन नूं मुंह मोड़ना चाहिए। मेरा मौकफ है कि वालिदैन नूं विरासत दे अंदर डंडी ना मारो। बेटी दा बड़ा मकाम है, बेटी दा हक ना खाओ, वीरो अपनियां भैनां दा हक ना खाओ। बाप दी विरासत दे अंदरों भैनां नूं जो कुछ आंदा है उन्हां दी मलकीयत अंदर करो। बेटी दा बड़ा मकाम है, बड़ा मर्तबा है। मेरे महबूब अली सलातो व सलाम ने फरमाया ए बेटी अल्लाह दी तरफों बड़ा ही प्यार करने वाला तोहफा है ते बड़ा कीमती समान है। एक कीमती समान नूं कीमती रखो, इनू जाया न करो। अल्लाह मैनू तुहानू जो बाप बेटियां वाले ने अल्लाह बेटियां नाल प्यार करने वाला बनाए, बेटियां दा हक अदा करने वाला बनाए, वीर ने ते भैनां नाल प्यार करने वाला बनाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।